تور بدل گئی مکے دے بدو سبحان الله پتھر پانیاں دے ترن لگ پے تے ماں دی گود وچ جدوں حضور آئے سبحان اللہ ماں نے کیا اجالیا بسم اللہ خوشیاں نال زمین پکار اٹھی آیو جگ توں بیرا لیا بسم اللہ آئی بائی بسم الله صائم کعبے دے وچوں صدا آیا آئیو رحم کمالیا بسم اللہ اج کس دے گھر کو کرو نا تے کھلیا نہیں سمونا هني هني تے ساری امنی گل کوئی ونے مٹائے کوئی مال ونے آمد حضور اللہ پاک نے ماں نال اللہ پاک تے پتر جمے جی کسے دا سویرے او دا باپ مٹھائیاں دے تھال ونڈے تے وند وند ہوندے فر فر کھا یار توفیق دے نال تے ساری اپنی نظر ساری گل ہلی کوئی ونڈے رکھن کون غریباں نچ آیا پاویں
ऐसा कर्म करी में कमाल